اپنا گوڈا پتر دے سینے پہ رکھے آؤ ابراہیم نے چھری حلق دے رکھ دیتی حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتے رونے لگ پہ عرض کی دیا اللہ ایڈا ڈاڈا امتحان نالمی عرض کی دیا اللہ 90 سال دے بعد پتر ملیا ہے ابراہیم نے جڑے ویلے چھری حلق دے پھیری نوجوانوں چھری نے کٹیا ہی نہیں 70 وار چھری پھیری پر چھری حضرت اسماعیل دا لون بھی نہ کٹیا آپ نے غصے دے نال پتھر دے چھری ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمایا چھری ہے پتھر کٹنی ہے میرا اسماعیل کیوں نہیں کٹ دی اللہ نے قرآن مجید فرمایا کہ میں ضرور بھی ضرور انسان کو 5 امتحان لینا فرمایا والا نبلونکم بشیء من الخوف فرمایا پہلا خوف دا امتحان والجوع فرمایا بھوک دا امتحان ونقص من الاموال پھر مال گھاٹے دا امتحان والانفس فرمایا پھر جان لے کے آزمانا والثمرات فرمایا پھر پھل علماء نے فرمایا سب پھل تو مراد انسان دی اولاد فرمایا میں اولاد لے کے آزمانا عرض کی یا اللہ تے جڑا 5 پیپراں جو پاس ہو جائے اللہ فرمایا پھر وبشر الصابرین پھر بشارت ہوئے تے خوشخبری ہوئے صبر والیاں نو 5 امتحان عشق لیندے اور والا نبلونکم دے اندر لام تاکید و نون تاکید سکیلا ایک قسم دے معنی دے دے کہ اللہ نے فرمایا کہ منو قسم میں ضرور بھی ضرور آزماواں گا امتحان لواں گا بندیا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جدو عشق دا دعویٰ کیتا تے رب دے نبی سننا تو نوجوانوں پھر عشق آ گیا امتحان لیمن پہلا پیپر آ گیا خوف دا میں تو انہوں 5 امتحان سناوا لگا تے 5 میں تو انہوں ابراہیم علیہ السلام دی زندگی جو سناوا لگا پہلے پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی میں نے کھانسی بخار نزلہ موسمی طور تے بے شمار سارا ہے گجرات بھی تقریر کی تھی تو اڈے کل بھی صبح پھر 2-3 تقریرہ کرنی ہے کل بھی یہی حالت سی مگر چلو الحمدللہ نبی پاک دے جوڑے اندر صدقہ معاملہ چل رہے ہیں میری کوشش ہے یہ کہ میں تو اڈے ذوق دی ہی گفتگو کر کے جاما آئیو خالی نہ جایا جائے کچھ نہ کچھ لے کے جائیو ابراہیم علیہ السلام تے پہلا پیپر آگیا خوف دا پرچا سامنے زمانے دا خدا جنہوں نمرود کیا جاندہ ہے تے جڑا کہندہ ہے انا ربکم العالم میں وڈا رابا تے نوجوان سامنے کون کھلوتا ہے 14 سال دی چڑھ دی جوانی رب دے نبی دی 14 سال دی جوانی اللہ دے نبی حضرت ابراہیم دی چڑھ دی جوانی تے 14 سال تے وقت دا زمانے دا جڑا خدا تے رب بن کے بیٹھا ہے اس سامنے تخت تے کوئی خوف نہیں رب دے نبی اور جڑے اللہ والے ہوندے نے لا خوف علیہم ولا هم یحزنون نہ انہوں نے کسے دا خوف تے نہ انہوں نے کسے دا حزن نمرود تخت تے بیٹھا تے انہوں پتہ لگیا کہ کوئی ابراہیم نام دا نوجوان بابل شہر دے اندر اس ساڑھے بتاں دا بڑا دشمن ہے انہیں بت توڑ دیتے اجازت ہوئے تے گل سناوا اے جڑے نوجوان بیٹھے نا اے سارے میری بل توجہ رکھے میں تو آڈے نا کو پیغام دے کے جانا چاہنا اے جڑے بچے بیٹھے نہیں آتے انہوں نے اٹھا دیو تھی انہوں نے چپ کرا دیو جی تو ساں دیاڑی لالی یہ تے پتر جا کے نا صاحب کتاب کر لو چلو ٹھیک ہے بس بیٹھا دیو بسم اللہ بیٹھا دیو جیسو صاحب بیٹا ہون چپ کر کے خاموشی نل ہے میری گل سنو میرا ادھر ویکھو میرے وال دو میں تسی میرے وال ویکھو ٹھیک ہے ادھر دے توجہ کرو بیٹا ابراہیم علیہ السلام دے متعلق مشہور ہو گیا کہ ساڑھے بتان دا دشمن کھمیں آپ دے گھر آپ دا چاچا چیز جدہ نام آزر بت بنا دا سی ابراہیم علیہ السلام جدو گھر آئے نا اپنی ماں دے نالتے ویکھیا تو چاچا بت بنا کے تے اپنے بیٹیاں نو کہہ رہے جاؤ بت ویچ کے آؤ وہ تے بت سر تے راکے نا اپنے کندیاں تے پتر ویچن گئے بابل شہر دے اندر ایک آواز دے کے آکھے میرا بت لے لو اے بارش برساندہ ہے چاچے دا دوسرا پتر بیا کہ نہیں میرا بت لے لو اے پتر دیندہ ہے تیسرا آواز دے کے آکھے نہیں میرا بت خریدو اے
خوشیاں دیندا ہے چوتھا بات دیکھے کہنے لگا نہیں میرے والا بت خریدو یہ دکھ مٹا دے دے چاچے نے ابراہیم نے آکھیا ہن تو بھی جوان ہو رہا کو ماں باپ دا آسرا بن تو بھی بت ویچن جا کو کاروبار کر آکھیا کیڑا بت ویچنا آکھیا او ویچ کے آ ابراہیم علیہ السلام ہن پہلے دن بت ویچن گئے پتر چاچے دے بھی گئے تھے ابراہیم بھی پر فرق ہی ہے او موڑیاں تے چوکے جا رہے کہ ابراہیم علیہ السلام نے بت دے گلے چ رسی ڈالی تے بت نو گسیڑ دے گلیاں چ جا رہے او کہندے نے بت لے لو خوشیاں دیندا ہے تے ابراہیم آواز دے کے فرماندے نے بت لے لو کچھ نہیں دیندا نالے بوتل نو گسیڑ دینے نالے ذلیل کر رہے تھے نالے گلیاں چاباتا دیندے جا رہے میرا بت لے لو پتر بھی نہیں دیندہ میرا بت لے لو یہ بولدہ بھی نہیں ابراہیم اپنی قوم نے پیغام کی دینا چاہ رہے سنو اچانک ایک مائی نے نا اس طرح کر کے کھڑکی کھولی تھی آواز دے کے کہنے لگی وے ابراہیم اب بت کنے رہے فرمایا مائی جی انہیں دا کہنے لگی میں نے دے جا آپ نے فرمایا پرانا کتھے اما جی وہ پرانا تو اڈا رب تے معبود تے تو اڈا بت کتھے کہنے لگے انہوں تے چور لے گیا چور لے گیا ابراہیم علیہ السلام ایج کر کے بیخ کے مائی وال کہنے لگے او بھی کوئی رب ہوندہ جنہوں چور لے جائے تے اما تیرے کو رکھی نہیں ہوئی کہنے لگی رکھی بڑی کیٹی پر چور لے گیا ابراہیم فرماتے نے مائی جی رب او نہیں ہوندہ کہ جدی تینوں رکھی کرنی پوے رب او ہوندہ جڑا تیری رکھی کرے تے مائی پکار کے کہنے لگی ابراہیم کوئی او بھی رب ہوندہ جڑا ساڑھی رکھی کرے فرمایا اویو تے رب پڑھا قرآن جڑا رکھیاں کر دے بے مرشد نال مکدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین ولا یعودہ حفظہما وہو العلی العظیم ان کل نفس لما علیہا حافظ الذکر وإنا له لحافظون قرآن جناب نے دسیا کہ اویو یہ جڑا حفاظت کرنے والا ہے فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین مائی کہنے لگی ابراہیم کوئی او بھی رب ہوتا جڑا ساڑھی راکھی کرے فرمایا اویو تے ربے تے کہن دیئے کنے دا ملدہ ہے ہائے ہائے او کنے دا ملدہ ہے ابراہیم فرماتے نے کنے دا نہیں ملدہ مائی کہنے لگی کو راہ دس انہوں ملنا ہے تو ابراہیم فرما لگے سوکھا جرائے تو میں نو نبی مان میرا کلمہ پڑھ میں تے نو دے نال ملا دیتا اللہ بھائی ملت نوجوانوں پیغام دیتا ابراہیم علیہ السلام نے ملت نو مائی نے کلمہ پڑھیا پہلی عورت مسلمان ہو گئی تھی ابراہیم علیہ السلام دی ملت جا گئی ہن ہولے ہولے نا بابل شہر دے اندر مشہوری ہو گئی کہ او جڑا منڈا ابراہیم ہے نا پورے شہر چ او ایک ہوئی ہے جڑا بتان دا دشمن ہے پورے شہر چ ایک ہوئی ہے جڑا بتان دا بڑا دشمن ہے او بتان نو بالکل برا جاندا ہے تے ہو سکدا کسی دن ساڈے بتان دا نقصان نہ کر دے نوجوانوں ادھر شہر دے اندر میلہ آ گیا پورا شہر میلہ مناون واسطے نا او شہر دے باہر جاندا سی تے اے سارے کی کر کے گئے کہ بت خانے آئے فروٹ دیاں ٹوکریاں جنیاں نہ منتا منیاں سنا اینے فروٹ اینی مٹھائی اینی فلاں چیز دے مانگا وہ سارے پورے شہر دے لوگ اپنے بتان دے قدمہ ویچ فروٹ تے مٹھائیاں تے کھان پین دا سامان رکھ کے تے آپ بیلے تے چلے تے جاندے بتانوں کہندے اسی چلے ہاں تے اے دم شم کر دیا جے تے آکے اسی کھاما گے ابراہیم علیہ السلام نے کہنے لگے چل ملے آپ نے فرمایا میری ذرا طبیعت نہ ساز ہے میں نہیں جانا تسی جاؤ سارے شہر والے جدو میلے تے ٹر گئے تے گلیاں ہو گئیاں سنجیاں تے ویچ رب دا ایک نبی ابراہیم چڑھ دی جوانی 14 سال دی رب دے نبی دی آپ نے ویکھے شہر چ کوئی نہیں بڑا جا کلاڑا رکھیا موڈے تے آگے بت کھانے او جڑا بڑا بت سی نا او دے سامنے کھلو کے فرماندے نے لانتیا اے مٹھائی یہ کھاندہ نہیں
اور فروٹ کھاندا کیوں نہیں؟ بڑے بوتے سامنے رب دے نبی نے پکار کے فرمایا تیرے سامنے اتنی ساریاں غذامات اتنی ساریاں نعمت اللہ دیاں کھاندا کیوں نہیں؟ ایک باری پوچھو، دو باری پوچھو، تین باری پوچھے تھے جدو بوت جو آواز نہ آئی بوت شکر نے تھپڑ ماریا بوتے کلہاڑا پکڑ کے رب دے نبی نو جلال آیا تے کلہاڑا چلا دیتا، کسے دا بازو کوئی نہیں، کسے دا پاؤں تے لت کوئی نہیں، کسے دی اکھ کوئی نہیں، کسے دا نک تے کان کوئی نہیں، کسے بوتو دی گردن کوئی نہیں، سارے بوتانو تحس نحس کر کے رکھ چھڑیا رب دے نبی نے۔ او جڑا وڈا بوتو سی نا انہوں چھوڑ دیتا تے ٹران لگے تو دے موڑے تے کلہاڑی رکھ کے رہتے آپ ٹر گئے۔ جدو شام نو قوم میلا بے کے تے واپس آئی نا انہوں تو بت خانے دا دروازہ کھولیا تے انہوں دیا تے نکل چیخا گئی ساڑھے ربانہ آقاؤن کر گیا سارے رومن نوجوانو اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جڑے میں تباہی بتاں دی کر دی تھی ساری قوم آکے رون دی ہے جڑے میں رون پٹن تو پھاری ہوئے ایک دوجہ نو پوچھ دینے کون کر سکتے سارے شہر والے نے اکھیا ایک کوئی کر سکتے جدا نا ابراہیم پورے شہر دے اندر ہوئی بتاں دا دشمن ہے شہر دے اندر بھی او کلا سی ساڑھے بت ابراہیم نہ توڑے نہیں ایک کہن لگا میں انہوں بلاؤں کے لئے آنا جڑے میں ابراہیم بت خانے سارے شہر والے رو رہے کہن لگے ابراہیم دس ساڑھے بتاں نو کنے مارے ہیں ابراہیم علیہ السلام فرما دینے چھلے ہو گئے او آڈا مجرم کے سامنے میں او بیکھو بڑے بت نے مارے آئے او دے موڑے تے کلاڑی بھی گئی ہے فرمایا انہیں چھوٹے آنو سوچیا کہ سارا فروٹ انہوں نے کھا جانا ہے انہیں اپنے چھوٹے مار دیتے نے کلا فروٹ کھانا چاہتا سی کلا ہی مٹھائیاں کھانا چاہتا سی آپ نے فرمایا انہیں مارے آئے انہوں پوچھ لو نہیں تے کنے مارے آئے پوچھو اے دیکھ لو کنے مارے آئے پوچھو اے دیکھ لو کنے مارے آئے سارے شہر والے کہنے لگے ابراہیم کی میں دیا گلہ کرنا ہے او کوئی بول دے او کوئی بول دے او کوئی بول دے ابراہیم نے فرمایا آئی تے میں کہنا او کوئی بول دے فرمایا آئی تے میں کہنا آمین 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 ان جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ ابراہیم علیہ السلام نے فرمایا افل لکم ولی ما تعبدون من دون اللہ افلا تاقلون فرمایا آئیت میں تو انہوں سمجھانا آپ نے فرمایا تو انہوں سمجھ نہیں آؤں دی کہ انہوں بھی باتاں کر دو رب نو چھڑ کے افلا تاقلون فرمایا تو انہوں عقل نہیں آپ ہی کہہ دیو یہ کوئی بول دائے آئیت میں کہنا یہ کوئی بول دائے لو جی قوم دے ضمیر تے چوٹ لگ گئی گل نمرود دے دربار چا پہنچی کہ ایک نوجوان بتاں دا بڑا دشمن ہے تے بتوں نے ساڑی توڑ دیتے نمرود نے آکھیا لیاؤ ذرا میرے دربار جدو ابراہیم علیہ السلام دربار نمرود چ گئے نا توجہ میرے والے بھائی ابراہیم علیہ السلام نے کوئی خوف نہیں لا خوف علیہم ولا هم يحزنون خوف دا پرچہ سی دربارے کھلوتے تھے نمرود کہنے لگا ابراہیم تیرا رب کون ہے ابراہیم علیہ السلام نے فرمایا اوہی جڑا زندہ بھی کر دے تے موت بھی دین دے توجہ ہے نا
ہن نمرود نے دیکھا کہ میری قوم کٹھی ہے تے میں کدھر ذلیل رسوا نہ ہو جاواں. ابراہیم نو پوچھدا تیرا رب کیڑا ہے؟ آپ نے فرمایا جڑا زندہ کردا ہے تے موت دیندا ہے. انہیں دو قیدی بلائے. ایک او قیدی جنوں سولی تے پھانسی دی سزا ہو گئی, انہیں چند دن بعد سولی چڑھنا ہے. تے ایک او جدا پروانہ جاری ہو گیا کہ ایک قید تو رہا کر دیو, یعنی انہوں آزاد کر دیو. او جنوں آزاد کرنا سی نا انہوں نے پھانسی چڑھا دیتا. تے جنوں پھانسی دی سزا سی انہوں آزاد کر کے کہنے لگا ایک کم تے میں بھی کر لینا, میں جنوں چاہے زندگی دیواں تے جنوں چاہے موت دیواں, یہ تے میں بھی کر لینا, یہ میں ہی کرنا. خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. میرے ابراہیم علیہ السلام جڑا تصور دینا چاہتے سن نا توحید دا کہ ماردہ تے زندہ کون کردا؟ اللہ. نمرود سمجھ نہ سکیا. انہیں دوبارہ سوال کیتا ہون دس رب کون ہے تیرا؟ سنو تے لذت لو. ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب اوہ جڑا سورج مشرقی جو طلوع کردا ہے تو مغربی جو غروب کردا ہے. ہون تے نمرود نا فبوہت اللذی کفرو دے توتے اڑ گئے. ہون کی کرا اے تے گل سورج تے آگئے. فرمایا میرا رب اوہ سورج مشرق جو طلوع کر کے تے مغرب الغروب کردا ہے. اتھے آکے حضرت علامہ مولا معین الدین کاشفی نے بڑی محبت دی گل لکھی کہ جدو ابراہیم نے گل کی تھی نا, اللہ نے فرشتیوں نے فرمایا فرشتیوں جی مولا, فرمایا ذرا سورج دی تنابہ نو زور کے کھچ کے پکڑ لو. یا اللہ کیوں؟ اللہ نے فرمایا ہو سکتا نمرود کہہ دے بے جڑا سورج مشرقی جو طلوع ہوندہ ہے, جڑا مغرب جو غروب ہوندہ ہے, یہ طلوع بھی میں کرنا غروب بھی میں کرنا. اللہ فرمایا فرشتیوں کہ نمرود لباچے جملہ نکل آئے, سورج دیا تنابہ کھچ کے مغرب چلے جایا جے. آج تو بعد پھر سورج مغرب جو طلوع ہویا کرے گا, مشرق جو غروب ہویا کرے گا. فرشتے عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساٹا قانون بدل جائے, یار جھوٹا نہیں پہنا چاہیے. فرمایا ساڑی کائنات دا قانون بدل جائے, یار جھوٹا نہیں پہنا چاہیے. میری ملت نوجوانوں, ابراہیم علیہ السلام ہون دربار نمرودی دے اندر آگے. توجہ ہے اور اچھا بولو. جنہیں تو انہوں گنتی ہوندی ہے نا انہیں میں شیر ہوندے ہیں. الحمدللہ قرآن میں سارا ہوندہ, میں حافظ قرآن حدیثاں جنہیں آنکھوں میں سنا دینا. پر میرا دل کردہ ہے توساں جڑا موضوع میں محسن نے دیتا, میرا دل ہے کہ میں دن بھی آگے نا ابراہیم تو اسماعیل علیہ السلام دے ذکر دے پڑھا قرآن. تھوڑے بولے ہو, ہاتھ چکو بولو سبحان اللہ. اللہ نے رشاہ فرمایا فَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا. فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم, کتاب جو ذکر کرو میرا ابراہیم دا. وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل, کتاب جو ذکر کرو میرا اسماعیل دا. یہ دا مطلب ہے آج جڑا سی ابراہیم تے اسماعیل دا ذکر پہ کرنے آنا, یہ رب دے قرآن دا حکم ہے کہ انہاں دا ذکر کرو, اس واسطے کر رہے ہیں. اور یاد رکھو آج جڑی امت محمدی ہے نا, یہ ملت ابراہیمی چے. حضرت ابراہیم علیہ السلام دے بعد جتنے نبی آئے نے سارے ابراہیم دی نسل جو آئے نے, تقریباً 70,000 نبیاں دا دادا ہے. تو سی اجے بھی نہیں بولے سبحان اللہ. محسن باہر جاوے اسپین جاوے تو نہ دے ابا جی ناز کرن, اور تو آڈا پتر کوٹھی بنا لوے تو سی ناز کرو. کسی دا پتر سرکاری آفیسر ہوئے تو باپ دے خاندان ناز کرے. اس ابراہیم دیاں کیا شانہ ہو جدی نسل رب نے 70,000 نبی پیدا فرمائے. بنی اسرائیل چے جتنے نبی آئے سارے ابراہیم علیہ السلام دی نسل چے پیدا ہوئے. اور میں کتابہ چ پڑھیا کہ نبی پاک دی امت دے جڑے نابالغ بچے فوت ہو جاندے نے نا, جنت وچ انہاں بچیاں دی پرورش حضرت ابراہیم تے حضرت سارا کر دے. جڑے دودھ پیندے بچے فوت ہوتے ہیں
انہاں بچیاں دی پرورش ابراہیم تے انہاں دی بی بی حضرت سارا جنت وچ کر دینے. ایسا پیار ہے حضرت ابراہیم نے امت محمدیہ دے نال. آؤ اگلی گل کریے. جدو قوم نے ویکھیا نا کہ ابراہیم نے ایسی دلیل دیتی تو کہنے لگے ہن کی کریے. اے میرے وال توجہ کریو. کہنے لگے قالوا حرقوه وانصروا آلهتكم ان کنتم فاعلین. کہنے لگے جی اپنے رباں دی مدد کرنی جنا تے اے ابراہیم نو ساڑ دیو, انو ساڑ دیو. جدو قوم کولوں تے ظالمہ کولوں کسے دے سوال دا جواب تے مناظرے چے جدو دلیل نہ لوے پھر پتہ کی کہندے نے یا تے انہاں نو جیلاں چ ڈک دیو تے یا انہاں نو ساڑ دیو. کدے یوسف نو جیل چ, کدے موسیٰ علیہ السلام نو فرعون آکھدا ہے انو جیل چ بند کر دیو, کدے ابراہیم نو نمرود کہندا نو ساڑ دیو. کیوں؟ انہاں کول دلیل دا جواب نہیں نہ ہوندا تے پھر کہندے نے جیل چ مولویاں نو بند کر دیو. ہے نا ہن مولویاں دی گل آئی, ہن نہیں تساں بولنا. جدو مولویاں دی دلیل دا جواب نہ آوے تے پھر کہندے نے مولویاں نو جیل چ بند کر دیو. پتہ لگیا اے بھی پرانے نے. فرعون نے بھی نمرود نو حضرت موسیٰ نو یہ آکھیا سی کہ میرے کول ہن تیرا جواب تے کوئی نہیں تے لہذا انج کرو موسیٰ نو جیل چ بند کر دیو. جدو ابراہیم دا جواب نمرود کول نہیں تے انہاں نے آکھیا قالوا حرقوه وانصروا آلهتكم ان کنتم فاعلین. جے کچھ کرنا ہی چاہندے ہو تے اینو ساڑ دیو. لو جی اگ ساڑن واسطے کٹھی ہو گئی. میری ملت نوجوانوں کئی کلومیٹر لمبی دیوار تے کئی کلومیٹر بلند دیوار بنائی گئی. او دے لکڑیاں جمع کیتیاں ابراہیم نو ساڑن واسطے. من الخوف والجوع ونقص من الاموال. امتحان آ رہے درجہ بدرجہ. جڑے ویلے ابراہیم علیہ السلام نو مجریق دے اندر رکھ کے آگے والے سٹن دی واری آئی, ادھر ابراہیم علیہ السلام نو آگے والے بھیجیا جا رہا. ساری قوم اکٹھی ہوگی ابراہیم نو ساڑن واسطے. ادھر فرشتیاں نے رونا شروع کر دیتا. عرض کی دی اللہ زمانے چ ایکو ابراہیم ہے جڑا دھرتی تے تیرا نام لینا والا. عرض کی دی اللہ ابراہیم سڑ چلے آئی. اللہ فرمایا فرشتوں کی کرنا چاہتے ہو؟ عرض کی دی اللہ اسی ابراہیم دی مدد کرنا چاہتے ہو. اللہ فرمایا جاؤ جے مدد لیندہ تے کرے آؤ. ابراہیم ہوا وچ اگ ول جا رہے. اچانک بدلاں دا فرشتہ آ گیا. عرض کی دی لجپالا اجازت دے میں تیری بارش برسا دیواں, اگ ٹھنڈی کر دیواں. آپ نے فرمایا اما الیک فلا. فرمایا جا جا مینوں تیرے نال کوئی کام نہیں. ہوا دا فرشتہ آیا کہن لگا لجپالا اجازت دے میں انج دی ہوا چلا دیواں, اسے اگ دے نال نمرودیاں نو ساڑ دیواں. فرمایا اما الیک فلا. جا مینوں تیرے نال بھی کوئی کام نہیں. اچانک جبریل آ گئے. عرض کی تھی لجپالا اجازت دے میں اگ نو گلزار کر دیواں. فرمایا جبریل نا دس تینو کنے بھیجی آئی؟ آخیا رب نے بھیجی آئی. آخیا منو اگ وچ کنے سٹایا؟ آخر رب دا حکم ہے. فرمایا جی او ساڑن چ راضی ہے, خلیل ساڑن چ راضی ہے. جبریل درمیان وچوں ہٹ جاؤ. نوجوانوں جڑے ویلے ابراہیم اگ دے قریب آئے فرشتے بھی رون لگے پے, پرندے بھی رون لگے پے, جنگل دے جانور بھی رون لگے پے. ابراہیم جڑے ویلے اگ دے بالکل قریب آ گئے. اللہ نے اگ نو صدا دی تھی. فرمایا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم. فرمایا اگ میرے ابراہیم بات ٹھنڈی ہو جاؤ, نالے سلامتی والی بن جا. اگ گلزار ہو گئی. اللہ دے نبی ابراہیم اگ دے اندر گئے. جبریل نے لے آ کے جنت دا تخت بچھا دیتا. آپ جا کے تخت بیٹھ گئے. سارے نمرودی نظارہ پہ بیٹھ دینے. ماں رو کے کہنے لگی بے ابراہیم پتراؤں تے پترا میں بھی آگے بیچ آنا چاہنی ہوں. فرمایا اماں جی میرا کلمہ پڑھ دیا لگیاں. ماں کلمہ پڑھ دیا کہ دے اندر چلی گئی. ابراہیم 40 دن آگ دے اندر ہے. آگ نے بیڑیاں ساڑیاں, ابراہیم دلوں بھی نہیں ساڑیا. جڑا کملی والے تے غلامان قیامت نو اللہ نے دو دخے کے سٹنا ہے. انہاں نو ساڑن لئی نہیں سٹنا, ایویں گناہی ساڑ کے پاک کر کے جنت
چار یار ابراہیم علیہ السلام دیاں بیڑیاں ساڑیاں لوں نہیں ساڑیا لوں بھی نہیں ساڑیا انجی بس ہے میں گناہ ہی ساڑنے ہیں وہ بولو سبحان اللہ کیونکہ جنت پاک ہوتے پاکاں جانا ہے گناہگار نہیں جانا ہے اس واسطے گناہ ذرا دوزخ جو ساڑ سوڑ کے پاک کر کے مصطفیٰ دے غلاموں نے جنت جو بھیج دینا ہے ابراہیم علیہ السلام نے کسے پوچھیا کدے موج بھی کیتی ہے فرمایا موج ہوئی کیتی ہے جڑے 40 دن اگ وچ گزارے ہائے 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 اگ وچ 40 دن موج دے گزارے زندگی دی سب تو بڑی موج ابراہیم نے اگ چکی تھی ان نوجوانوں آؤ اگلا امتحان سناما من الخوف والجوع ونقص من الاموال جدو مال جو گھاٹے دی باری آئی 12,000 بکریاں سن حضرت ابراہیم خلیل اللہ کو کنیاں سارے نوجوان بولو کنیاں 12,000 بکریاں سن تے 12,000 بکریاں دی حفاظت لی ابراہیم علیہ السلام نے 1,000 کتا رکھیا سی تے ہر کتے دے گلے وچ 1,000 مسکال سونے دا ہار ڈالیا سی کسے پوچھیا کتے دے گلے چو سونے دا ہار سن ابراہیم دا جواب فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگدا ہے میں اتھے ہی رکھیا ہے دنیا دا مال ہے جتھے سونا لگدا ہے میں اتھے ہی رکھے آئے ایک دن 12,000 بکریاں دا اجڑ چار رہے تے فرشتے عرض کیتی یا اللہ یار تیرا ہے خلیل تیرا ہے تے آو ویکھے نہ دنیا دا مال کٹھا کیتا سو اللہ فرمایا فرشتوں کی چاندے ہو عرض کیتی یا اللہ یہ آزمائیے تے پھر اللہ فرمایا جاؤ ابراہیم علیہ السلام دے قریب فرشتے آئے نالے قریب تو گزر دے نالے پڑھ دینے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبح قدوس ربنا ورب الملائکت والروح اللہم اجرنا من النار یا مجیر یا مجیر یا مجیر یا مجیر تسبیح فرشتیاں پڑھی تے ابراہیم دے کرنا چا رب دا نہ آیا تے ایڈی سونی تسبیح خش کھا کے زمین تے آگئے ہوش آیا تے دوڑ کے نہ فرشتیاں کل جا کے فرما دینے جڑی میرے رب دی تسبیح پڑھی ذرا پھر پڑھیا جائے انہوں نے کہا بابا جی انج نہیں پڑھی جاندی کوئی مول لگ دا ہے اکھے کی لینا اکھے بابا جی انج کرو کو جو بکریاں دیو آپ نے فرمایا ادیاں تو اڈیاں تے ادیاں میریاں 6,000 بکریاں تسی لے جو 6 میں لے جانا میں نے ایک باری تسبیح تے سناؤ انہوں نے جدو پھر تسبیح پڑھنی شروع کی تھی نا تے فرشتے آکھیا سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکت والروح پھر غش کھا کے زمین تے آگے دوبارہ اٹھے تے فرمایا ایک باری پھر سنایا جے انہاں آکھے ابراہیم کو جو دے نا آپ نے فرمایا آج لیا 6,000 رہ گئی ہے نا اے بھی لے لو 12,000 اتواریاں انہاں 12,000 بکریاں رکھ لیاں تے پھر پڑھے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبر سارا پڑھیا نا تے ابراہیم علیہ السلام پھر زمین تے غش کھا کے آگے ہوش آیا تے فرمان لگے ایک باری پھر سنایا جے انہاں کیا ہون بکریاں تے ہے کوئی نہیں تے مال تے ہے کوئی نہیں تے کی دیویں گا میرے وال توجہ کر کے گل سنیو ابراہیم نو رب نہ لینا پیار سی کہنے لگے منو اپنی بکریاں چارن لی رکھ لو پر ایک باری میرے یار دا نا سنا دے میں تھوڑیاں بکریاں چاریا کرانگا میں نے ایک باری میرے یار دی تسبیح سناؤ میرے یار دا نا سناؤ من احب شیئن اکثر ذکر ہو اور جنہوں جدے نال پیار ہوئے وہ گلہ بھی ہی کر دے میاں صاحب فرما دے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ ابراہیم نے ایسا رب نال پیار سی 12,000 بکریاں بھی دے دیتیاں تے پھر آکھے میں توڑیاں بکریاں چاریا کرانگا نوجوانوں فریدی اپنی اصل حالت دی اندر آگئے کہہ لگے ابراہیم ایسا تیریاں بکریاں کی کرنیاں نے ابراہیم اپنی بکریاں بھی رکھ لائے فرشتے اصل حالت دے اندر آ گئے آپ نے فرمایا پھر بکریاں کیوں لیاں فرشتے کہنے لگے رب نے اعلان کیتا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى
ابراہیم نو میں اپنا یار بنایا ہے اسی رب نو یکھیا آزمانا چاہنے اللہ فرمایا جاؤ آزما لو فرشتیاں نے آزما آگے کہنے لگے ابراہیم کہ دنیا داری یار چن کے بنا دے آج پتہ لگیا ہے رب نے بھی یار چن کے بنایا اللہ نے بھی یار چن کے بنایا اچھا جی میں پڑھا آمین میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جناؤ دی عشق جناؤ دی اے ہڈی رچیا اتے ٹر دے اپنی ٹورے او نہیں سنے دے کانے اونا دے ڈورے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جان منگے تے بھائی جان منگے تے اے دیر نہ کری سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے اگے یار سجن دے کیونکہ عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے میری ملت نوجوانوں ان ڈاڈا ہی امتحان آ گیا چڑھ دی جوانی شادی ہوئی حضرت بی بی سارہ نل اے حضرت بی بی سارہ اتنی حسین عورت سن کہ حضرت یوسف علیہ السلام نو اللہ نے حسن دے 9 حصے عطا کیتے حضرت یوسف دی دادی حضرت سارہ علماء فرماتے ہیں حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارہ والوں ملے سی وہ میں نو سچی دسو جیدے یوسف دا حال ہے تے جیدے کو یوسف نو حسن ملے اس بی بی سارہ دا کی حال ہوئے گا بڑی حسین عورت حضرت بی بی سارہ شہزادی سن شادی ہوگی ابراہیم علیہ السلام اولاد نہیں آپ نے اپنی نوکرانی حضرت بی بی حاجرہ نال شادی کرا کے کیا ہو سکتا تو انہوں اللہ حاجرہ چو کوئی اولاد دے دے ہن اللہ دے نبی دی عمر ہوگی 90 سال کنی سارے بولو کنی اللہ دے نبی دی جڑ بلے 90 سال عمر ہوئی دن تیرا دعا کر دین ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین یا اللہ من صالحین جو پتر دے دے میاں صاحب فرما دینے سکھ پتران دی اے بھائی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میں بار نبیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے سکھ پتران دی ڈاڈی اچھا بیٹا سنا دینے میرے بیٹا توجہ ہے سارے دی میرے والے بھائی آؤ اللہ نے اسماعیل دیتا ہون آخری لمحات واللہ چلنا اسماعیل پتر آیا نا تے حضرت ابراہیم نے ہر ویلے پتر دا منہ چومنا تے ماں نے پیار کرنا تے ادھر سارہ نے ویکھیا کہ اے تے ہر ویلے او ماں پتر کو لی بیٹھے رہندے نے ایک دن سارہ کہنے لگی میرے کول نہیں برداشت کہ شوہر میرا ہوئے تے اپنی دوسری بیوی کول جا کے بیٹھا رہے تے پتر دا منہ چومے اے دو ماں پتر نو میرے تو جدا کرو تے انہوں دور کرو میری آنکھ تو اللہ فرمائے ابراہیم جو سارہ کہندی ہے اوہی کر ابراہیم نے پتر نو گودی چکیا بیوی نو پیچھے لگایا تے مصر چو ٹورے تے ٹورے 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 اے تھے آگے جدے آج مکہ المکرمہ ہے
اتھے آئے تے اللہ فرمائے اتھے ہی رک جو. ابراہیم نے دائیں بائیں ویکھیا نہ اتھے کو بستی نہ چک نہ پنڈ نہ شہر نہ آبادی نہ بستی کچھ بھی نہیں. ابراہیم نے ویکھیا تے جنگل بھی ابان ہے. اللہ فرمائے اتھے ہی انہوں نے چھوڑ کے چلے جاؤ. تھوڑے جے ستو کھجوراں پانی رکھیا تے ٹر پہ. اللہ فرمائے ابراہیم بولنا نہیں. تے بی بی حاجرہ بول کے آواز دے کے بس انہیں پوچھے حضور کدے آسرے چھڑ چلے ہو؟ ابراہیم دی آنکھیں چا اتھرو تے رو کے انج اشارہ کی. ایسی فرما بردار عورت پکار کے کہنے لگی ہیں پھر بڑے دل نہ جاؤ جے او دے آسرے چھڑ چلے ہو تے جڑے او دے سہارے تے ہوندے نے وہ ضائع نہیں ہون دیندہ. ابراہیم روندے ٹورے تے نالے پتہ کی دعا کر دے جا رہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. کہہ لگے یا اللہ میں اپنی نسل تیرے بیت الحرم دے کول ویرانے تے جنگل چ چھڑ کے چلیا. انہاں نو اپنا فرما بردار رکھیں تے انہاں نو پھلاں دا رزق عطا کریں. اج بھی جاؤ مکے تے عرب دے اندر اتھے کوئی پھل فروٹ نہیں ہوگدا پر دنیا دا ہر پھل اتھوں ہی ملدا ہے. کیوں؟ ابراہیم نے 4000 سال پہلے دعاواں کی تھیاں. نوجوانوں ادھر بی بی حاجرہ اپنے پتر نو پال دیاں رہیاں. قرآن چ رب نے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى. ادھر ابراہیم ملک شام وچ ستے تے خواب وچ فرشتے آ کے آکھیا کچھ قربانی کر. آپ نے سویرے اٹھ کے نا تے ہورے ہزاراں گائے ذبح کر دتیاں. اگلی رات لیٹے تے پھر فرشتے آکھیا کچھ قربانی کر. سویرے اٹھ کے ہزاراں اونٹ ذبح کر دیتے. پھر آواز آئی کچھ قربانی کر ہزاراں دمبے ذبح کر دیتے. آئی اسی بھی ذبح کر رہے نا اونٹ گائے دمبا. یہ تینوں ابراہیم دی سنت نے. چوتھی رات لیٹے نا تے آپ نے خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا. تے خواب وچ کوئی آواز دین والا آواز دے کے کہہ رہے کوئی پیاری چیز ساڑے نا تے ذبح کر. ابراہیم سمجھ گئے کہ امتحان ڈاڈا ہی آ گیا. سبیرے اٹھے ملک شام تو براق تے بیٹھے تے ملک مکہ آگئے. پتر جوان ہو گیا. بیوی دے کول بیٹھ کے کہنا کہ میں ایک دعوت تے چلیا تو میرا دل میں آج اسماعیل نو نال لے کے جاؤں. ہن دل دے کرنا نہ میری گل سنے ہو. ماں نو آکھے تیار کر. ماں تیار کرے تے روے. بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی. اور تیرے میرے نبی دی دادی حضرت حاجرہ جنہ دی نسل جو کملی والے پیدا ہوئے حضرت اسماعیل دی ماں نبی پاک دی دادی ابراہیم دادا لگ دینے تے حضور دی دادی حاجرہ. ماں بھی نبی دی بیوی بھی نبی دی. سمجھ گئی معاملہ کیے. آج دعوت دا معاملہ نہیں معاملہ کچھ ہو رہے. ایڈی دوروں دعوت کھان نہیں ابراہیم آئے ایک معاملہ ہو رہے. نوجوانوں جڑے ویلے ماں نے پتر غسل کرایا نالے رو رہی. پتر دیاں زلفاں جو تیل لگاں دیئے رو دیئے. پتر دیاں کج سرما ڈال کے رو دیئے. پتر نو لباس پہنا کے رو دیئے. اسماعیل نے عرض کی تھی امی رو دیاں کیوں؟ حضرت بی بی حاجرہ نے فرمایا میں پتر آج تیرا بھی امتحان ہے. آج میری ممتا دا بھی امتحان آ گیا. عرض کی تھی اما جی میں تے ابو جی نہ دعوت جا رہے ہیں. فرما دیا میں پترہ دعوت تے جا رہے ہیں پر ایک گلی یاد رکھی آج ماں دا امتحان آ گیا. جے ابو چھری پھیر دین اسماعیل پترہ جے میری اولاد اگو بولی نا آج ابو تینو دو ٹکڑے بھی کر دینا بولی نا. نوجوانو اسماعیل نے عرض کی تھی اماں آج میں تیری اجلاج رکھ کے آواں گا. قیامت تک پتر میرے تے ناد کرنگے ماما تیرے تے ناد کرنگے. جوانو جڑ ویلے ماں نے تیار کیتا ابراہیم پتر نو نال لے کے ٹرے. ماں نے پتر نے آخری ویلے بھی دیا کیتا. حضرت ابراہیم پتر نو لے کے آ گئے. فرمایا پتر آؤ میں تینوں ذبح کرن رہ کے آیا. میرے اللہ دا حکم ہے میں تینوں ذبح کر دے. عرض کی تھی بابا میں حاضر ہوں. اسماعیل آپ ہی لیٹ گئے. جے کوئی اجدہ پتر ہی ہوتا کہتا ابا جان تسی مینوں تے میری ماں نو بچپن جنگل چھڑ کے گئے سو. ابو جی مینوں میری ماں نے بڑیاں مصیبتاں نال پالے ہیں. آپ تے تسی ملک شام وچ وس دے رہے ہو. اج میں اپنی ماں دے دکھاں سکھ
ابو جی میری ماں نے بڑے چامانل پلیا ہے آج میں جوان ہویا حق برتانے آگے ہو ابا جی میں زبا نہیں ہونا پر ابراہیم دا پتر اسماعیل ہے پتہ لگیا ماں نے پیو دیا ادب پتر نو سکھایا ہے اس ماں نے دسیا پتراؤ باپ دا ادب کی ہوتا ہے باپ چھری بھی پھیر دے وے اگو بولی نہ اسماعیل آپ ہی لیٹ گئے ابا جی چھری پھیر دے ہو ابراہیم چھری پکڑ کے قریب آئے عرض کی تھی بابا میری کچھ وصیتاں پوریاں کر دیا آجے فرمایا پترہ بول کی جانا ہے عرض کی تھی ابا جان میری قمیص اتار لو فرمایا بیٹا کیوں عرض کی تھی بابا میری ماں نو میری یاد ہونی ہے جب میرے ہم عمر لڑکے بیٹھے گی میری اماں نو میری یاداں ہونی آنے میری قمیض سینے نہ لائے گی میری ماں نو تسلی مل جائے گی عرض کی تھی بابا ذرا میری لتاں نو رسی بن لیا آجے فرمایا اسماعیل پتر کیوں عرض کی تھی بابا میں جدوں تڑپنا ہے کوئی خون دا قطرہ میرے بابا دے کپڑیاں دے نہ پہ جائے کتنے میرے باپ دی بھی ادبی نہ ہو جائے عرض کی تھی بابا تیسری وصیت ہے بے اپنی اکھاں تے پٹی بن لو فرمایا بیٹا ہو کیوں عرض کی تھی بابا ایڈا سونا پتر بیٹھ کے کتنے زبا کرنو جی نہ کیتا رب دی حکم ادولی نہ ہو جائے ابراہیم نے پتر دیا وصیتاں پوریاں کیتیاں اپنا گوڑا پتر دے سینے تے رکھے آؤ ابراہیم نے چھری حلق دے رکھ دیتی حوراں دیا چیخاں نکل گئیاں فرشتے رونے لگ پہ عرض کی تھی اللہ ایڈا ڈاڈا امتحان نہ لوی عرض کی تھی اللہ 90 سال دے بعد پتر ملیا ہے ابراہیم نے جڑے ویلے چھری حلق دے پھیری نوجوانوں چھری نے کٹیا ہی نہیں 70 بار چھری پھیری پر چھری حضرت اسماعیل دا لوں بھی نہ کٹیا آپ نے غصے دے نال پتھر دے چھری ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمایا چھری ہے پتھر کٹنی ہے میرا اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہن لگی لاجپالاؤ تساں بھی آگے بھی چھال ماری سی اگ نے کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا انہوں اللہ نے حکم دیتا سی چھری کہن لگی ابراہیم اگنوں تے اللہ نے ایک باری فرمایا ابراہیم نو ساڑی نہ ہو منو اللہ نے 70 بار حکم دیتا ہے اسماعیل دا بال بھی ساڑے آؤ اسماعیل دا لوں بھی کٹیا 2 دفعہ سٹ دیواں گا ابراہیم چھری پھیر کے فرمان لگے جیڑا تینو حکم ہے تو کری جاؤ جیڑا منو حکم ہے میں کری جانا 70 بار چھری پھیری 70 بار زندہ بار توجہ ہے جی 70 بار باپ نے چھری پھیری تے پتر نے پتہ کیا کہ ابا جی لگدا میرا چہرہ ویکھ کے نا تہاڈا دل نہیں کردا ذبح کرو تسی نا مینوں الٹا لٹا دیو تانوں میرا چہرہ نظر نہ آوے ہن باپ نے پتر نو الٹا کر دیتا اور قرآن نے فرمایا فلما اسلم وتلہ للجبین جب پتر دی پیشانی لگی نا زمین ہوتے تے باپ نے چھری پھیری تے جبرائیل نے انج کر کے لتا تو پکڑ کے اسماعیل نو کھچ کے تے جنت دا دنبا لے آکے چھری دے نیچے رکھ دیتا اللہ فرمایا وَنَادَيْنَاهُ اِن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ فرمایا بس بھائی بس ابراہیم ہن بس خواباں سچیاں کر کے وکھا دیتی آنی پر اسماعیل دی جان کدوں چھٹی جدو باپ نے پتر دے پیشانی زمین تے رکھی انج کر کے پیشانی زمین تے آئی تے اللہ نے اسماعیل دی جگہ دنبا ذبح کرا دیتا اللہ دسنا چاہتا ہے او ایمان والیا اسماعیل پیشانی زمین تے رکھے بچ جاندہ ہے تمہیں 5 ویلے پیشانی زمین تے رکھیا کر تو بھی بچ جائے گا بس بھائی ذبح ہو گئے دنبا تے پتر سامنے پتھر تے مسکرائے ابراہیم دی چیخ نکل گئی پتر وال ویکھ کے تے انج آسمان وال ویکھ کے کہندے نے ایڈا ڈاڈا امتحان لیا یہ پتر لینا ہی نہیں سی تے منگیا کیوں سی اللہ نے فرمایا ابراہیم یاد کر دعا کیڑی کردا سیں
جدو پتر نہیں سی آکھیا میں دعا کردا سا رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین. اللہ فرماؤ جڑا رب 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 کردا سا نا وہ بڑا چنگا لگدا سی. ہر ویلے تیرا دھیان ہی میرے ور رہندا سی. میں پتر دیتا تے تیرا دھیان پتر وال ہو گیا. میں کیا پتر واپس کر دے. پتر نو واپس کرن لگا جدو تو رو کے پھر آسمان وال میرے وال دھیان کر کے آکھیا نا میرا پتر ہی. اللہ فرمایا میں کہ پتر واپس لے جا. یا اللہ کیوں؟ فرمایا تینوں سمجھانا چاہتا سا دھیان میرے بار رکھی گھاٹے نہیں پہن دے والا. ابراہیم نے پھر عرض کی تھی ڈاڈا امتحان کیوں لے آئی؟ اللہ فرمایا میں تینوں پتر دیتا. فرمایا جی میں واپس ہی لینا ہوں تے زندگی کیوں؟ عرض کی تھی پھر منگیا کیوں؟ اللہ فرمایا دعا کی تھی صحیح. عرض کی تھی دعا کی تھی سی رب حب لی من الصالحین میں نے صالحین جو کہ پتر دے. اللہ فرمایا تینوں دسنا چاہنا کہ ویکھ لے چھری پھیر دیتی اگو بولیا بھی نہیں. تین دسنا چاہتا سا ویکھ لے جویں دا منگدا سا میں اوویں دا ہی دیتا ہی. ویکھ لے کڈا فرما بردار دیتا ہی. تینوں میں صالحین جو دیتا ہی. باپ تے پتر گھر آ کے نا تے آ کے کھانا کھا رہے تے پتر کہنے لگا ابو جی میں بڑا وڈا سخی ہاں. فرمایا پتر کیوں؟ آکھیا ابو جی میں اپنی جان رب دے نام تے قربان اج کر چھوڑی. تے ابو کہنے لگے نہیں پتر میں وڈا سخی ہاں. میں اپنا جوان پتر 90 سال دے بعد ملیا تو وہ بھی قربان کر چھڑیا. تے پتر کہنے لگا ابو جی میں وڈا سخی ہاں تواڈے کول تے ایک ہور بھی پتر اسحاق ہے جڑا سارا وچوں ہویا میرے بعد تے تساں تو دا منہ چوم بھی لینا میری تے ایکو ہی جان ہے میں وہ بھی قربان کر چھڑی. اللہ فرمایا جبریل ذرا پیو پتر دا فیصلہ کر کے آ. جبریل آئے تے آ کے کہنے لگے دوویں سخی ہو پر رب فرماندا تسی چھوٹے سخی ہو میں وڈا سخی ہاں. ابراہیم کہنے لگے پتر میں دیتا. اسماعیل کہنے لگے جان میں دیتی. تے یا اللہ بڑا سخی تو کیویں؟ اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے یاداں قیامت تک دوہاں دیاں رکھ چھڑیا. قیامت تک دو باپ تے پتر دیاں میں یاداں سلامت رکھ چھڑیاں. آئی 5 امتحان سن جڑے اللہ نے ابراہیم علیہ السلام کو ساری زندگی چلائے. 120 سال لگے ابراہیم نو 5 امتحان پاس کر دیاں. پرواہ کربلا دے وچ کھیڈن والے حسین تیری عظمت تو صدقے جاواں 7 محرم دی اثر ویلے 5 امتحان کٹھے کربلا چاہے. حسین نے 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے ہی حل کر کے بکھا دیتے. انہیں سارے حل کر کے بکھا دیتے. میری ملت دے نوجوان آخر تے شیر دی فرمائش ہے. بارو بھی آیا شیر دی فرمائش تے اے بچے بھی کر رہے تیرا ادھار پھر لے چلے. میں تے 5ویں بار بھی کرنا کہ پھر میں ہی پڑھنا بھائی سارے رل کے پڑھو گے. میں وہ شیر پڑھنا ہونا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ. اچھا کدھا کدھا در نبی دے در دے صدقے واسدہ اکھیاں بند کر لو تے ہاتھ انج نہیں انج بلند کرو سارے اس طرح اتھے رکھو. میں ویکھنا کنے نہیں بلند کیتے جڑا نبی دے در دا منگتا بن کے بیٹھا اس طرح کر کے نا. ان مل کے سارے میرے نال پڑھیے صدا و صدا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہو